اللہ سبحانہ وتعالی دے محبوب اتنی عبادت فرما دیں، اتنی عبادت فرما دیں، ساری رات حضرت ام عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا اللہ دے محبوب ساری رات مصلی تے کھڑے ہو کے یا سجدے دی حالت دے وچ نے یا قیام دی حالت دے وچ نے اتنی عبادت فرما دے ساری رات مصلی تے کھڑے ہو کے پاؤں مبارک تے جناب فرم ہوے دے زخم ہوے دے اللہ فرمے دے یا ایوہ المزمل اے مزمل دی چادر اڑن والے میں کہ ملا برابری کر دے مصطفیٰ کریم دی اللہ اندے نال لگن والی چادر دی ابھی قسمہ فرما رہے آئے اللہ فرما دے محبوبہ اتنی عبادت نہ فرمایا کرو ساری رات عبادت فرما دے ہو مجھے دیر آرام نکال لیا کرو سادہ نبی او ہے جس میرے تک کو نماز پہ پڑھتا ہے جس میرے تک کو اللہ کا سجدہ پہ کرتا ہے مسلمانوں آج کے نوجوانوں پتنی ٹھوکو ساکو کیا تھی گے اچھا نماز دینے نماز دا سانو پتہ کوئی نہیں حسین دنال محبت دا بڑی کر دے حسینی اپنے آپ نو اکھویں دے کئی لوگ یکم محرم تو لے کے نا محرم تک بڑی ہائے حسین واہ حسین کر دے را دل اے سونے حضرت امام حسین دا اللہ بچپن نہ دے حضرت امام حسین نو مدینے تو کربلا دے وچنا دے 63 سال عمرے حضرت امام حسین کو دیکھ کی میں نماز ادا کی دی سی کی میں نانے دے دین تے چل کے دکھایا ہے کی میں نانے دے دین دے نال وفاداری کی دیئے مسلمانہ تو نماز تو بہت دور ہے اللہ دے فرمان تو بہت دور ہے اللہ دے حبیب دے فرمان تو بہت دور ہے جے حسینی آکھنا چاہتا ہے حسین پاک جنال محبت کرنا چاہتا ہے کلی محبت نہ کر حضرت امام حسین دے بشن تے بھی عمل کر کے دکھا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدر آستان عالیہ پیر چراغ شریف آستان عالیہ پیر بارو کریم زندہ باد آج ختم نبوت زندہ باد الجہاد الجہاد یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول ابتدا کرو حق کی آندہ پہ تے باتیں نہیں چلتا ہے سبحان اللہ کہ حضرت امام حسین نے یزید دنال یزید دی فکر دنال مقابلہ کیتا ہے آج بھی کئی یزیدی ہیں پہ جڑے آج ملہ دا کیا کام ہے مولیہ دا کیا کام ہے سیاست دنال میں آکھے جنہیں کچھ جتوایا ہوئے ہن چس نہیں چاہو ہن چاہو چسا میں آکھے جنن بھی آدن ختم نبوت ڈاکہ پیدن غدارو اگے کیا انجام لکھاوے وقت دور نہیں رب دی لاٹھی بے آوازے جے وہ چاہے تو وزیر اعظم تو قیدی نہیں بنا سکتے جے وہ چاہے تو قیدی کو وزیر اعظم نہیں بنا سکتے تاجدار ختم نبوت اچھا کے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت عقیدہ تاجدار ختم نبوت ایسے یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ
رات بڑی چھوٹی ہے اگے شو دے سارے مسلمان نماز نہیں پڑھ دے فجر یہ جے اسا لیٹ کرے سو اکثر ساری رات مولا تے مولینا تے سن ٹکر نہیں کھاون دیتا سویرے دی نماز اسا کیویں پڑھوا ساری رات اسا کو تقریراں سنائیاں نے اسا نماز کیویں پڑھوں پڑھسو میں دیتا بیٹھا کیڑے کیڑے ہاتھ نہیں پہ اٹھے نماز پڑھسو اچھا صرف آج دی پڑھسو یا بات دی پڑھسو یا میں دا کیا تھا نماز پڑھسو کیڑی فجر اپنا جمعے علی یا عید آہی نماز پانچ گانا پڑھ نماز دی پابندی کر ٹکے دی تیری عزت نہیں جے نماز نہیں حسینی اکھاون دا کوئی فائدہ نہیں جب تک نماز دے نال محبت نہیں اور سنی دے وچ سنی دی ایا پہچان ہے اور کلا حسینی نہیں آدا حسینی مشن دوتے عمل بھی کر کے دکھے دا بہرحال میں بہت دور چلا گیا اللہ سبحانہ وتعالی نے ارشاد فرمایا یا ایھا المزمل اے مزمل دی چادر اوڑھن والا اتنی عبادت نہ فرمایا کر عبادت کم فرما اللہ دے محبوب عبادت کم فرمائے دے اللہ فرمائے دے نصفہ او انقص منہ قلیلا محبوبہ اجری عبادت کم کر اللہ فرماوے عبادت کم کر اللہ دے حبیب زیادہ عبادت فرما دے لیکن سن لے ایک دن اللہ دے حبیب نماز پہ ادا فرمے دن حضرت امام علی مقام بچپن دی حالت ایمیں چل دیاں اللہ دے محبوب سجدہ فرما رہے ہیں اللہ دے محبوب دے نواسے جناب آکے موٹھے تے سوار ہو گئے اللہ نے فرمایا جبرائیل جی رب جلیل ون میرے محبوب دی بارگاہ دے وچے ون کے عرض کر اگے قانون ہو رہی ہن قانون اگے فرمایا سے عبادت کم کر عبادت تھوڑی فرما قیام کم کر سجدے کم کر ساری رات عبادت فرما دائیں عبادت کو کم کر لیکن جناب ہون فرمے دے پہ عبادت لمبی کر سجدہ لمبا کر مفسرین کرام فرما دیں اللہ دے حبیب نے اتنا لمبا سجدہ فرمایا 70 مرتبہ سبحان ربی العالی پردے رہ گئے سوال ہویا وجہ کیڑی ہے فرمایا میرے مونڈے دوتے او سوارے جنہیں میرے جناب دین کو بچانا اچھا سنو کئی بدبخت آدھے کہ نماز میں اگر نبی کا خیال آ جائے سبحان اللہ استغفراللہ نماز ٹوٹ جاتی ہے میں کہ نبی دی نماز ہے سبحان اللہ اچھا انہاں دے اپنے لکھی پین سبحان اللہ کتابیں لکھی پین آدھے نماز پڑھو نا تے التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایوہ النبی آدھن اے سلام نیتو کرو مصطفیٰ دی ذات سے سبحان اللہ یعنی تھوڑے کتابیں لکھن نیتن سلام کرو اللہ دے محبوب دی ذات پاک دوتے نماز نہیں ٹوٹ دی جے بریلوی اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دا خیال رکھ کے نماز پڑھے نماز ٹوٹ ہوئے دیئے تے موڑھے دوتے کون ہیں حضرت امام حسین پاک نے تے اللہ دے محبوب نماز پہ پڑھ دیں سبحان اللہ فرمائدہ پہ جبرائیل وانج میرے محبوب دی ذات پاک دی بارگاہ دے وچے وانج کے عرض کر سجدہ لمبا کر جو تیرے موڑھے دوتے تیرا نواسا سوارے سبحان اللہ جتنے تک اے سواری اترے نا جب تک اے سوار اترے نا اتنی دیر تک تے سجدے تو سر چامنا نہیں اللہ فرمائدہ پہ محبوبہ اترے تک اچھا اے دسو بھی جدہ عرض کیتا گیا اسی محبوب نو خیال حضرت امام حسین دا آیا اسی کوئی نا سبحان اللہ جے نبی دے خیال دے نال
امت نبی دا خیال دے وچے امتی آ ونجے نبی دی نماز نہیں ٹوٹدی تے امتی دے ذہن دے وچے اگر نبی دا خیال آوے تا بھی نماز نہیں ٹوٹدی ہو کے رب بے نیاز منے انج جیندے ناز ود تسبیحاں گئیاں بھاویں فرض نماز ود تسبیحاں گئیاں بھاویں فرض نماز کیونکہ بوڑھے نانے اتے بیٹھا شبیر بوڑھے نانے اتے بیٹھا شبیر او ساری دنیا حسین دی ججیر توجہ سبحان اللہ موضوع بڑا لمبا ہے لیکن ایک دو گلاں کر کے اجازت چاہسا حضور دے گھرانے دے نال محبت حضور دے صحابہ دے نال عداوت اے ایمان نہیں حضور دے گھرانے دے نال محبت تے حضور دے صحابہ دے نال عداوت یا چلو انج سمجھ لاؤ حضور دے صحابہ دا نوکر تے حضرت امام حسین کو باغی آکھیں جے کلمہ پڑھائی مصطفیٰ کریم دی ذات پاک دوتے مصطفیٰ دے ہر نسبت دا خیال کر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے ہر رشتہ دار دا خیال کر حضور دے صحابہ دا بھی خیال کر اور سنو کریم آقا صلی اللہ علیہ وسلم نے کیا فرمایا حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا توجہ ہے تھوڑی کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہ دیا بیٹیاں میرے گھر رن او بھی جنتی ہیں حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہ دے گھر میڈیاں بیٹیاں او بھی سبحان اللہ اور 4 صحابہ ہیں 4 یار ہیں حضور دے 2 سسر ہیں 2 داماد ہیں تے حضور دا فرمان کیا ہے بلکہ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر فی الجنہ سبحان اللہ عمر فی الجنہ عثمان فی الجنہ حیدر فی الجنہ اور سنو اللہ دا محبوب جنتی بناوے بلکہ میں دا گیا درنگا سنیاں تو اپنے مقدر تے ناز کر تو حضور دے صحابہ دا بھی غلام ہے حضور دی آل دا بھی غلام ہے جے تیرے سارے سامنے صدیق دا نام ہے تاوی ٹھر دیں فاروق اعظم دا نام ہے تاوی ٹھر دیں حضرت عثمان ذنورین دا نام ہے تاوی ٹھر دیں جے حیدر کرار دا نام ہے تاوی اس واسطے میں 2 شعر پڑھ کے اجازت چاہنا حیدر کرار دی شان دے وچے ہاتھوں کرے دے نعرہ یہ بولے دے نہیں لنگر واسطے بیٹھے دے اونچی بولو سبحان اللہ کون منافق تے مومن کیڑا کون منافق تے مومن کیڑا اون کھیڑا کرے دے نعرہ علی دا ہاتھوں ٹھرے دے ہاتھوں ٹھرے نعرہ علی دا جنت پہنچے دے
یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، استعینوا، مدد حاصل کرو، بالصبر والصلاۃ، سبحان جدہ بھی کوئی پریشانی آوے، جدن بھی کوئی مشکل آوے، جدن بھی کوئی مصیبت آوے، اللہ نے کیا فرمایا؟ مدد حاصل کرو، کس کو لو؟ سبحان بالصبر والصلاۃ، سبحان اللہ کس کو لو مدد حاصل کرو؟ مولیہ دین صرف اللہ کو، سبحان اللہ فرمائے دے مشکل آوے کہہ دے کلو سبحان مدد حاصل کرو، صبر کلو تے نماز صبر کولوں تے نماز کرو۔ مولی آدم صرف اللہ کولوں مدد حاصل کرو، اللہ فرمائے دے کوئی مشکل آوے مدد حاصل کرو، یا نماز کولوں یا صبر کولوں۔ اللہ سیاں نماز پڑھ سو، صبر کرے سو، کیا تھی سی؟ اللہ فرمائے دے ان اللہ مع الصابرین، سبحان اللہ اسا صبر کرن والا دے نال ہے، ہائے ہے کرن والا دے نال، ہائے ہے کرن والا دے نال نسے، اسا واہ واہ کرن والا دے نال ہے۔ میں ہوں او جھنگ دے نالو آئے بیٹھا، ہوں میں تھے آماں تے جناب میں کوں عابد حسین صاحب آکھیں ہائے پیر صاحب اتنا سفر کر کے میرے کو لائے وے، ہائے وہ کیا کیتا وے؟ وہ حضرت امام حسین نے نانے دے دین کو بچائے۔ میں کو ایک سوال دا جواب دیو، جیڑا کنبہ قربان کر کے دین نانے دا بچاوے، وہ ہائے دے نال ہے یا واہ واہ دے نال ہے؟ چاہے اپنے نانے دے دین کو بچائے، وہ ہائے دے دادا نہیں، وہ واہ واہ دے دادا ہے۔ اور ساکو سبق دیتا، ساکو جناب انہوں نے ایک ریزلٹ دیتا، جنہ بھی کوئی مشکل آوے رب دے دین کو نہ چھوڑائے، مصطفیٰ دی شریعت کو نہ چھوڑائے، دنیا بھی کامیاب آخرت بھی کامیاب۔ اللہ سبحانہ وتعالی ذکر امام حسین دا صدقہ، حضور دے گھرانے دا صدقہ، اللہ سبحانہ وتعالی اسا ساریاں نو بالخصوص عابد حسین صاحب نو آئندہ حادثات کو محفوظ فرماوے، اللہ سبحانہ وتعالی اچانک دی موت کو محفوظ فرماوے۔ وما توفیقی الا باللہ